محفل ذکر امام حسین علیہ السلام جامع مسجد کوٹکازی لالیاں، خطاب حضرت علامہ حافظ سجاد علی چشتی صاحب، امتیاز حسین صاحب اور مہمان خصوصی حضرت علامہ عدنان سیالوی صاحب، حافظ سجاد قاری محمد شاہد صاحب. ایسا ہی ہے؟ ٹھیک ہے. الحمدللہ رب العالمین. وکیل صاحب کی دیکھ اللہ تیری صحت تے تندرستیاں دے وے، مالک کہیں دیواراں تیری لمبی زندگی کرے. وَالْعَاقِبَةُ لِلْمُتَّقِينَ وَالصَّلَاةُ وَالسَّلَامُ عَلَى سَيِّدِ الْأَنْبِيَاءِ سيد الأنبياء وخاتم الأنبياء وخاتم المعصومين وعلى آلہ وأصحابہ أجمعین. اما بعد فأعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھ لیجئے الصلاة والسلام عليك يا رسول الله. اے زمین کربلا تیرے نصیبانو سلام. اے زمین، ایک بات سنے میں دوبارہ پڑھتا ہوں. جب کربلا کا ذکر ہو
تو میرے خیال سنی ہونے کا تقاضا یہ ہے کہ جسم تو کوٹ کاظی میں ہو مگر روح کربلا کی سرزمین میں ہو. تو پھر کربلا کا آپ کو حقیقی لطف آئے گا، ذوق آئے گا، اور آپ کو کربلا سمجھ میں آئے گی کہ کربلا اب یہاں بیٹھے ہوں، یہاں خیال ہو، کہیں اور خیال ہو، تو کربلا کی طرف اپنے خیال کو لگا دیں. اے زمین کربلا، تصور کریں کہ ایک ریتلا میدان ہے جس پر چمکتی ہوئی موٹی ریت ہے، کہیں کوئی گھاس ہے، کہیں کوئی جھاڑی ہے، کہیں کوئی پودا چھوٹا موٹا ہے، کوئی بڑا درخت نہیں ہے، اور اس لک و دک صحرا میں عین درمیان میں دریا سے تھوڑی دور آل رسول نے اپنے خیمے لگا رکھے ہیں، اور دریا اور آل رسول کے درمیان یزید کا لشکر ہے، اور وہ سادات کو پانی لینے نہیں دیتے. تو تصور میں یہ لائیں کہ جو کوثر کے وارث ہیں ان کو ان کے نانے کا کلمہ پڑھنے والے پانی نہیں لینے دیتے. تو وہ پیاسے ہیں مگر نہ دعا کرتے ہیں کہ بارش ہو، اور نہ بد دعا کرتے ہیں کہ روکنے والے ہلاک ہوں. وہ کہتے ہیں جیسے تو راضی ہے ہم ویسے راضی ہیں، بس سودا یہ ہے کہ آج نانے کا دین بچانے کا وعدہ ہو جائے حسین سے. اے زمین کربلا تیرے نصیبان و سلام. اے زمین کربلا تیرے نصیبان و سلام. تیرے تے ستے ہوئے سارے شہیدان و سلام. جس دے وچ زینب نے ویران واجا ماریا. میرے نبی دی شہزادی دے 9 برا ایک دن شہید ہو گئے، اتر بطریے شہید ہو گئے، خاندان کٹ گیا، کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، پردیس میں حسین سے زینب بچھڑ گئی. جس دے وچ زینب نے ویران واجا اتھرو ڈول دی شام شہیدان و سلام. اس اتھرو ڈول دی شام شہیدان و سلام. اے زمین کربلا تیرے نصیبان و سلام. تیرے ستے ہوئے سبنا شہیدان
सलाम। प्यारे दोस्तों, प्यारे साथियों, आपने सैयदा नू याद कीता है। दुआ करो शाला याद मंजूर होवे ते दिहाड़े अशर दे सैयद याद कर लै। असी उन्हां नूं याद करिए ते तां भी साडा काम बनदा है, वो सानू याद करन ते तां भी साडा काम बनदा है। शाला सैयद याद कर लैन, सैयदां दी नज़र हो जाए, सैयदां दे नाने राजी हो जाना है, जिहदे नाल करबला वाले सैयद राजी हो। प्यारे बच्चों, प्यारे बुजुर्गों, काबिल एहतराम साथियों, मनहजे आहले सुन्नत, सलीका आहले सुन्नत, तरीका आहले सुन्नत ये है कि असी मुहर्रम दे अयाम विच गम नूं इख्तियारी नहीं समझते, गैर इख्तियारी समझते हैं। आपने फर्क महसूस किया है? मैं एक हुंदा है इख्तियार करना गम, यानी गम की बनावट करनी, ते एक हुंदा है उन्हां दा जिक्र सुनिया गम दा बे इख्तियार आ जाना। जेड़ा इख्तियारी गम है वो दूजियां दा है या जिन्हां दा भी। साडा वो है जिहड़ा करबला दा जिक्र सुनिया आ जाए, वो असी मत्थे ते सर ते धरने और समझने ये जन्नत विच ले जाण वाला है। चार पाइयां उल्टियां कर दिओ, जुतियां ला दिओ, नहाउणा नहीं, तेल नहीं लाना, ऐ नहीं करना, ये गम सुनिया दा नहीं। ठीक है ना जी? आहले सुन्नत दा ये गम नहीं। आहले सुन्नत नॉर्मल जिमें जिंदगी गुजार रहे हैं उस तरह जिक्र आले मुहम्मद विच बैठते। मसलन जिन्ना लोगों ने नहाना सी वो नहाते ने आके, जिन्ना खाना खाना सी उन्हें खादा है और नॉर्मल लाइफ गुजार रहे हो। लेकिन हुण जिक्र विच आ गए तो जदों असीं सुनने जिक्र ते अखां चों अथरू आ जाण ते असीं आने निजात हो गए। तो अहले सुन्नत दा गम इख्तियारी नहीं, गैर इख्तियारी है। अगर इनमें होर सादा करा तो ये आखसां असी गम खुद नहीं बनाते, सानू गम करबला वाले अता कर दे, वो पसंद कर देते अता कर। और अहले सुन्नत मुहर्रम दे अयाम विच खुशी मनाने दे भी कायल नहीं कि ये यजीद दी सुन्नत और यजीद दे पैरोकारां दी सुन्नत, 2 नंबर मौलवियां दी सुन्नत। असी खुशी नहीं करते मुहर्रम दे आने दिहाड़ियां विच, क्योंकि दिहाड़े इमाम पाक दे जिक्र दे ना गम बनाने मंजियां उल्टियां करके ते ना खुशी मनाने। असी आले नबी दी याद याद अथरू ले आवे ते निजात दा सामान हो गया। आपनू आले सुन्नत दा तरीका समझ आया? असी ऐदे उदे नहीं लाना, ऐदे लै गए ऐदे लै गए। आहले सुन्नत अपने रास्ते ते चलण वाले। और मैं बच्चियां ना कि तुसी मुहर्रम विच जिहड़ा आ दूजियां दियां गल्लां तो मुतासिर होंदे हो ना, सुन्नी हो के तुहाने ज़ेब नहीं देता। पुत्र जदों घर विच सौदा मौजूद होवे तो फिर बाहरों लैण जाण दी किहड़ी लोड़ हुंदी? कोई सुन्नी ऐसा भी जमे है जिहड़ा आखे मैं आले नबी दा जिक्र नहीं करता या सुनता नहीं। सन खुद जिक्र करना और सुनना चाहिए। मैं बच्चों ने अप्रीशिएट करना
تحسین کرنا انہاں دی جنہ ذکر کروایا ہے، انہاں دے استاداں نو، قاری صاحب نو، حافظ صاحب نو داد دینا جنہ انہاں نو موٹیویٹ کیتا ہے، انہیں بزرگاں داد دینا جنہ انہاں دی سرپرستی کی تھی۔ ہم سے بڑا محب اہل بیت دنیا میں کون ہے؟ بندے آکھن پہ پر سانٹے نزدیک اسی سب تو بڑے ہیں۔ کوئی اور آندہ ہے کہ نہیں میں وڈا محب ہاں تو آندہ روے اسی انہیں روک دے۔ ساڈا دعویٰ ہے کہ اسی سارے ہاں تو بڑے محب ہاں۔ بھائی بیکھو نا زمین دا ایک قلعہ ہوتا ہے، وہ دیتے دو گھراں دی لڑائی ہو جاندی، ایک گھر آندہ ہے میرا ہے، دوجا آندہ ہے میرا ہے۔ ایک گھر دا دعویٰ ہوندہ ہے میرا، وہ دا فیصلہ تے جاج کرنا ہے۔ بھائی کنا محبت حسین دے سب تو وڈے دعوے دار اسیاں، اور بھی سارے دعوے دار نے، پر ان دا فیصلہ حشر دے دا جاج حسین دے نانے کرنا ہے۔ بھائی محبت کنا دی صحیح آئی، کیونکہ حشر دا جاج تے حسین دا نانا نے، وہ فیصلہ کر سن بھائی محبت صحیح کنا دی آئی تے ڈنگی کنا دی۔ انہی دیر تک کرتے رہو، آپ وہ اپنی جیڑی تو ان سونی لگ دی ہے، میں انتے سنیا علی سونی لگی ہے۔ مینو نا اب کو کمڑے جے سنی ہوندے نے مڑار کی زمین، ساڑھی برادری اکثر دوجے پاسے، ساڑھی جیڑی سید برادری نا جنہ بچو اسی ہیں وہ زیادہ دوجے پاسے، تو اس لئے ساڑھے بچ کوئی سنی من گانا کرتے ہیں تو آن دن اور سواد لے۔ میں انہوں نے کہا تو آن کی لگتا ہے ایسی انہا واسطے سنی ہے، ایسی انہا واسطے سنی نہیں، ایسی مدینہ شریف آنے دی وجہ تو سنی ہے۔ میں کہا تُسی اجے چار گانا کڈن والے ویکھے نے، تُسی پیار کرن والے نہیں نا جو ویکھے۔ اسی سنیاں دیاں تے سنی ساڈے نے، تو میں تو آنے دسنا چاہنا برادری تے ساڈی بھی ہے، جی میں تو اڈیاں نے میں ساڈیاں میں، اساں دین تو اگے نہیں رکھیاں، دین تو پیچھے رکھیاں۔ تو انوی یہ سبق پہ پڑھانا، برادری دین تو پیچھے، دین برادری تو اگے، برادری محبت تو بھی پیچھے، دین تو برادری بھی پیچھے تے محبت بھی دین تو پیچھے، کاروبار بھی دین تو پیچھے، ساڑیاں رشتہ داریاں تعلق داریاں دوستیاں بھی پیچھے نے تے دین اس تو اگے، ساڑیاں شادیاں بھی اس تو پیچھے نے تے دین ساڑیاں شادیاں تو بھی اگے۔ دین دوجا نمبر نہیں لیندہ، پہلے نمبر تے رہنا پسند کرتا ہے۔ دین او دے کوڑی رہندا ہے جیڑا دین نو پہلے نمبر تے رکھے، جس دین نو پیچھا کیتا ہے نا، پر نہیں میں ان دوجے نمبر تے رکھنا، پہلے نمبر تے میری برادری او دے کول دین کوئی نہیں۔ سمجھ آئی کہ نہیں آئی؟ جس گھر نو، کاروبار نو، بزنس نو، بیٹیاں بیٹیاں رشتہ داراں نو، محبتاں نو دین تو دوجا نمبر دیتا ہے، دین انہاں کول رہنا پسند نہیں کردا، اے او دے کول رہندا ہے جڑا آکھے پہلے نمبر تے رکھے۔ اور اے سبق حسینیت ہے، جے حسین قبر تے بہ کے مجاور بننا ہوندا نا تے غلے کھولنے ہوندے تے نیازاں لینیاں ہوندیاں تے کائنات وچ حسین دے نانے تو وڈا کسے دا دربار کوئی نہیں۔ کہ ہے حسین آکھیا نانے دے دین نو لوڑ ہوئے تے حسین اجرے چ بیٹھا رہے، پھر سواد حسینیت نو تے نہیں آوندا۔ عزیزہ نے من اس تو اقبال فرما دیں، نکل کر خان کہوں سے ادا کر رسے میں شبیری، نکل کر خان کہوں سے ادا کر رسے میں شبیری، کہ رسم خان
کاہی ہے فقط دو دلگیری میرے عزیزو جدو حضور دے دین نو لوڑ پئیے میرے مرشد حسین نے مدینیوں کوچ کرن دا ارادہ فرمایا ہے فیصلہ بات ہے گلی گلی مدینے دی چیخ اٹھی جدو کربلا دا شاہ سوار ٹریا کوئی نہیں کرانو چھڑے میں جویں فاطمہ دا مایا انوار ٹریا دل تے ہتھ رکھ کے اے تے جگر حسین دا جان دائے کیویں بچی نو دے کے پیار ٹریا روندا ہویا حسین ذیشان سامے جندر امی دے حجرے رو مار ٹریا میرے حسین شعبان دے مہینے وچ نانے دے دین نو بچان آستے اپنا وطن مدینہ شریف چھڑے بھائی مدینیوں آن ایڈا سوکھا نہیں اے حسین پاک جان دے نے کہ نانے دی قبر تو کیویں ودا ہوئے نے پھر میرے حسین اپنی امی جان دی قبر تے گئے نے فرمان دے اما فاطمہ تیری گود کھیلن اڑا حسین تیرے بابے دے دین واسطے کربلا جا میرا وجدان آدھا ہے کربلا جان والے سید نو اما دی آواز آئی ہوئے گی پتر حسین کربلا ٹر جا جدو تیر کھا کے گھوڑے تو ڈگے گا تھلے جوڑی ماں فاطمہ دی ہوئے میرے نبی بھی کربلا وچ موجود نے مولا علی بھی موجود نے حسن پاک بھی موجود نے حسین پاک دے صبر نو ایک رہنے حسین پاک دیاں قربانیاں ویکھ رہی نے دا محرم دی رات دی گلے نو تے دا محرم دی رات دی گلے میرے مرشد حسین پاک سرکار نے اپنے خیمے میں سارے یار بلائے نے آج آخری رات آئی فرمایا میں حسین تو آٹے ناراضیاں ناراض ہو کے نہیں راضی ہو کے کہنا گھرانو ٹر جاؤ میں راضی ہو گیا وہاں جنت مل جائے بندہ ہلیا کوئی نہیں بھجن توجہ ہے بندہ ہلیا کوئی نہیں میرے امام نے فرمایا میں تو چھٹی دی تھی تو ایک شخصیت نے انہوں دا نام سی حضرت جون اے امام حسن دے غلام سی حضرت جون تو انہاں دی جیڑی اے جگہ ہے نا کہ جدو بندہ بڑھا ہو جائے نا تو یہ لٹک جائے یہ اکھاں تے لٹک کے آگئے وال اتلی پلکاں جڑی ہیں نا وہ لٹک کے اکھاں تے بڑھاپے تو تے کمر جھک گئی سی انہاں سنیا نا جدو کہ میرے امام فرمان دیں تسی ٹر جاؤ اللہ بالخصوص انہاں لو وکھیا انہاں دا رنگ کالا سی حضرت جون تے حبشی دا نسل دے اور انہاں دے والد دا نام کوئی نہ پتا نکیاں ہوں دیاں تو رڑتے رڑتے سائیاں دے کوڑ آگئے اتھے ہی درویشی اختیار کیتی رکھی انہاں دے والد دا نام دا نہ پتا تو امام نے انہاں لو تکیا تے فرمایا تسی تے بہت بڑھے ہو تسی تے ٹر جاؤ اٹھ بیٹھے باہر چلے گئے تے ایک پٹی لئی اتاں پلکاں چاہ کے تے انہاں دے اتے بنی
تاکہ اے جیڑیاں بھواں تھلے لٹکی ہوئی ہیں اتاں ہو جان. ایک پٹکا لیا تو وہ کمر تے بنیا, کمر تے پٹکا بن کے تے نیزے دی ٹیک لا کے لاک سیدھا کیتا تے واپس مڑ آ گئے تے آندے نے مولا تسی اس واسطے میں نکل دیو کہ میں بڑھا ویکھو خام ایڈا بڑھا تے نہیں جڑا تساں سمجھا. کوئی آنج دے ہوندے جائے سیدان دے بننے والے. فرمایا یا پھر میں نے اس تو کل دیو کہ میرے پسینے چبو ہوندی, میرا کالا رنگ, میرا نسب دا کسے نہیں پتا, تو میں نے اس تو کل دیو. میرے امام نے ہاتھ اٹھا کے دعا مانگی, یا اللہ انہوں قیامت والے دن ساڑھے نا تے اٹھائیں. میرے امام نے سید مڑے ڈی لاجپال ہوندے, یا اللہ انہوں قیامت والے دن ساڑھے نام نال اٹھائیں تے دے پسینے خوشبودار کر تے دا رنگ سفید کر دے, ساریاں دعاواں اتھے منظور ہوئی. ایڈے لاجپال نے سید کربلا. فرمایا جون میں تے تو اڈے بڑا پہ تو آکھے. فرمان لگے مولا میں امام حسن دا غلام ہاں, ساری زندگی انہاں نال رہا, یہ تو آنی تے ٹھوڑ کے ٹھوڑ جاوان تے پھڑے برا شر میں پوچھے اب میرے بران کتھے کلیاں چھڑے آئی. سالہ وفادار بھی یہ دے پین جی میں دے حسین دے آئے تے حسین دے نانے دے آئے, نہ حسین دے صحابہ حسین نو چھڑے آئے, نہ حسین دے نانے دے وفاداراں حسین دے نانے چھڑے. اللہ یاد رکھو, کوئی آستانہ, کوئی تنظیم, کوئی جماعت, کوئی تحریک اس وقت تک کامیاب ہی نہیں ہو سکتی جس وقت تک خود ایو جائے مخلص لوگ شامل نہ ہو. تحریک, تنظیم, آستانے یہ ادو ہی کامیاب ہوندے. میں جڑے آستانیاں نے بھی ترقی کردیاں ویکھیا, جدو میں انہاں تے غور کیتا ہے تو میں نے انہاں پیراں چونہاں دے مخلص مرید پہلی صف وچ کھلوتے نظر آئے جنہاں ہر شے پیر تو واری ہے تے آستانے ترقی انہاں دین دا کم عزیزو اور ساتھیو. پھر میں بھی گل دستا, جدو پیر اخلاص دین نال ثابت کر دین مرید اپنے نال ہو جائے. جس پیر نے بھی دین نال اخلاص بنایا ہے اللہ انہوں مخلص مرید عطا فرمائے. جنہاں دین نال اخلاص نہیں بنایا وہ پیر رڑ کے دین دکے مار کے انہوں نے کٹ دیتا. پھرتے ہیں میر خار کوئی پوچھتا نہیں, اس عاشقی میں عزت سادات رڑ گئے. میں دین نو بے وارث نہیں سمجھدا, دین دے وارث مدینے تے کربلا والے کوئی اندے نال بے غداری کر کے دیکھے دین باہر کٹ کے رکھ. میں خود اپنی آنکھاں نال ویکھیا اور ویکھ کے روح کمبدی ہے, یا اللہ کوئی ایہو جہا کام نہ کرائیں جڑا تیرے دین دے خلاف. اس تو پہلے موت آ جائے, دین نال اخلاص کر دیا زندگی گزار. عزیزان من, حضرت حبیب ابن مظاہر صحابی رسول اللہ میرے حسین دی بارگاہ وے کھڑے ہوئے عرض کر دینے مولا آج جے توانو کلیاں چھڑ کے ٹر جاواں میں نبی دا صحابی ہاں, کل نو آپ دے نانا جان پوچھنا ہے میرے نواسے نو کتے چھوڑ گیا. سونے آسی تیرے قدمہ چ رہنا چاہنے تے اے خواہش رکھنے فاطمہ دلال سونے تیری نہیں مثال سونے لج لگیاں دی. بھائی بندہ ہوندے ہی ہوئے جڑا لائے تے توڑ نبھائے, جڑے راہ وے چھڑ دے نو نسلی نہیں ہوندے, انہاں دے خون وچ خرابی ہوندی ہے. لکھا لو انہاں دے خون وچ خرابی. بندے دے پتر جی دے غلام ہو جان, جنوں اپنا کہہ لین, جی دے نال یاری لا لین, نبھا چھڑ. میرے سنگیوں, میرے عزیزوں, میرے ساتھیوں,
مدینے تو بی بی پاک دی قبر تو کربلا آؤ میرے حسین پاک فرماندے نے علی اکبر بیٹا جی بابا فرمایا کربلا آ جاؤ ذرا میدان دا جائزہ لے کے آؤ میرے امام تھوڑی دیر بعد واپس آئے علی اکبر فرماندے نے بابا میں کربلا وچ عجیب منظر ویکھے آئے فرمایا بیٹا کی ویکھے آئے فرماندے نے بابا ایک برقع پوش کربلا دی ریت بہ کے کربلا دی ریت اپنے پلو نال جھاڑو دے آئے نڑے رو دے آئے بابا میں پوچھے بی بی تو کون ہے پر آواز نہیں آئی بابا میں واپس مڑ آیا ہوا میرے حسین سنے آئے دے اکھائی چوتھر آگئے علی اکبر پوچھتے ہیں بابا رو دے کیوں فرمایا علی اکبر بیٹا او خاتون کوئی اور نہیں میری ماں فاطمہ زہرا نے جڑی کربلا دی ریت نو صاف کر رہیاں نے میرے بچیاں نے شہید ہو کے گرنا ہے عزیزہ نے محترم کربلا وچ میرے بی بی زہرا پاک دی اولاد کربلا وچ کٹ گئی شہید ہو گئی مگر سیدہ نے دین کی آنچ نہیں کھون دی محترم حضرات و گرامی قدر احباب کربلا والے سید نے اے گل میں اگلی جڑی کردہ نا یہ میں نہیں پڑھی کسی کتاب ہے کہ میں کربلا گیا میں اتھے ویکھی ہے کربلا دی ایک جگہ بہت نیوی ہے اتھے لکھے ہے مقتل حسین ایک جگہ بہت اچھی ہے اس دا نام ہے ٹلہ زینبیہ دوان دی تاریخ ایک کوئے جدو میرے امام گھوڑے تو گرے نے دی فرمانیاں نے پوپھی تھوڑا جا اٹھا کے اچھا کرو میں اپنا بابا بیکھنا ہے میری شہزادی نو جدو بی بی پاک نے چاہیا ہے میرے امام دے گلے تھے شمر نے خنجر دھریا ہویا ہے جدو امام نے علم امامت نال ویکھیا ہے کہ بہن بھی ویندی ہے دھی بھی ویندی ہے میرے امام جان دے آئے بہنہ دے دل برداشت نہیں کر دے فرمان نے زمین تھوڑی نیوی ہو جا میری بہن منو نہ ویکھے زمین نیوی ہوئی ہے خود بی بی زینب علی دی تھی نے فرما دیا نے تھوڑی اچھی ہو جا میں اپنا پھرا ویکھنا ہے حسین فرما دینے تے نیوی ہوں دیئے حسین فرما دینے تے تھوڑی اچھی ہوں دی رہی ہے بہن بھرا دے پیار دی نشانی کربلا وچ اجے بھی ایک جان تو بہت نیوی ہے ایک جان تو بہت اچھی ہے حضرات دی وقار اس سے کش مکش میرے امام دا سر دھڑ تو جدا ہو کے جدو یزیدیاں نے دیتے بلند کیتا ہے سیدہ زینب فرما دیا نے لائے سکینہ ہون اچھا ہون دی لور نہیں رہی تیرا بابا بڑا اچھا ہو گیا ہے سید نے دیتے قرآن پڑھ دے پہلے سنی اج بھی 1400 سال بعد پڑھ دے پہلے جس نے حقی کربلا میں ادا کر دیا گھر کا گھرے سب سپردے خدا کر دیا اس حسین ابن ہیں سب بچیاں میری طرف 10 محرم رضاوت ذکر شہادت امام حسین کرانگے سارے بھائی تشریف لانا الحمدللہ والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام یا مولا کریم سب سنگیاں خیر عافیت و برکت عطا فرما سب تے اپنا فضل اپنا کرم فرما دینی دنیاوی نعمتاں
اور دینی دنیاوی بھلائیاں نال مالا مال فرما. اور جتنے بھائی موجود نے، حاضر نے، آئے نے، تشریف فرما ہو رہے نے، اے اللہ انہاں سارے تے اپنا فضل اور کرم فرما. آقا کریم دے بارگاہ وچ اور حضور دے نواسے دی بارگاہ وچ ساڈا سنیاں دا نذرانہ عقیدت ہے، کربلا دے شہیداں دے محبین دا نذرانہ عقیدت ہے. وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ. صلی اللہ علیہ وسلم.